صاحب جو کہ الحمدللہ مایا ناز پنجابی مقرر ہیں اور قاری عبدالحفیظ صاحب کی ماشاءاللہ وہ جانشین بھی ہیں، وہ ہمارے اسٹیج کی زینت ہیں، تشریف فرما ہیں۔ اور اسی طرح ضلع شیخ پورہ کے ناظم اعلیٰ مولانا حافظ عطاء الرحمن عامر صاحب وہ بھی تشریف فرما ہیں، اور اسی طرح عبداللہ ساجد صاحب شیخ پورہ سے تشریف لائے، وہ بھی مقرر ہیں پہلی نشست کے، وہ بھی تشریف فرما ہیں۔ اور جامع مسجد طیبہ کے خطیب اور مدرس محترم قاری خورشید احمد صاحب وہ بھی تشریف فرما ہیں، اور نین سکھ سے مدنی مسجد کے مدرس محترم مولانا عبدالمجید صاحب وہ بھی ہمارے اس پنڈال کی زینت ہیں، اور محترم مولانا محمد عباس صاحب نین سکھ سے وہ بھی تشریف فرما ہے، قاری ابو بکر منشاوی صاحب وہ بھی اس محفل کی زینت ہیں، اور دیگر علماء کرام جن کے میں نام نہیں لے سکا، عبدالرؤوف بھائی جو کہ ٹیمپر روڈ سے تشریف لائے ہیں، انشاءاللہ عشاء کے بعد کوشش کریں گے کہ ان کو بھی کچھ وقت دیا جائے۔ سب کے ہم مشکور ہیں جو اپنی گوناگوں مصروفیات چھوڑ کر اس پروگرام کی زینت بنے ہیں، اللہ سب کی حاضری قبول فرمائے۔ تو اب میں اسی طرح مختصر وقت کے لیے، چونکہ وقت تقریباً 1 گھنٹہ باقی ہے، اس میں ہمارے خصوصی مہمان مقرر مولانا قاری حنیف ربانی صاحب کا ذرا تفصیلی خطاب ہوگا، تو اس سے پہلے میں چاہتا ہوں کہ عبداللہ ساجد صاحب اور مولانا حافظ عثمان فیصل صاحب ان کا بھی حصہ شامل ہو جائے، تو وہ بھی 5-7 منٹ کا حصہ شامل کرنے کے لیے تشریف لاتے ہیں۔ مولانا قاری عثمان فیصل صاحب خطیب امیر معاویہ مسجد بیگم کوٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے احباب زی وقار اج دی اے عظیم الشان فقید المثال تاریخ ساز فضائل صحابہ کانفرنس دے اندر حاضر ہونا بہت بڑی سعادت دی بات ہے، اور حاضری تو بعد احباب زی وقار دے سامنے گلہائے عقیدت پیش کرنا اس تو بڑی سعادت دی بات ہے۔ وقت چونکہ مختصر ہے، اس وقت معزز علماء کرام خطباء اعظام تشریف فرمان ہیں۔ میں انشاءاللہ العزیز صحابی دا تعارف پیش کر کے بات ختم کروں گا۔ صحابی کنوں کیا جاندہ ہے، صحابی دی عظمت کی یہ مقام کی یہ اس دور دے اندر انسان محنت کر کے ڈاکٹر بن سکتا ہے، انجینئر بن سکتا ہے،
MPA MNA वजीर मशीर सब कुछ बन सकता है, लेकिन सारे मिल के बोलो सहाबी बन सकता? उची बोलो, सहाबी नहीं बन सकता। सहाबी कौन हुंदा है? जिन्हें हालत ईमान दी अंदर नबी पाक दी ज़ियारत कीती होए और हालत ईमान दी अंदर ओनू मौत आ जाए, चाहे ओदी जिंदगी दी अंदर एक नमाज दा टाइम नहीं आया, चाहे ओदी जिंदगी दी अंदर एक दफ़ा भी माह रमज़ान नहीं आया, चाहे ओदी जिंदगी दी अंदर एक दफ़ा भी बैतुल्लाह दे हज दा मौका नहीं आया, लेकिन हालत ईमान दी अंदर नबी पाक दी ज़ियारत की थी, हालत ईमान दी अंदर ओनू मौत आ गई, उतों आवाज़ आउंदी, मेरे पैगंबर दी ज़ियारत करने वाले आ तेरे ते जहन्नम दी अग नू हराम कर छड़े। नबी पाक अपने सहाबा दे नाल मदीना पाक तो थोड़ा जा दूर जा रहे ने, सामने वेखिया एक बंदा सवारी ते सवार बड़ी तेजी दे नाल मदीने वाल आ रहे हैं। आप फरमाते ने मेरे सहाबा, ओ जड़ा बंदा आ रहे हैं न, इंज लगदा है बड़ा उच्चा आसम लैके आ रहे हैं, बड़ा उच्चा इरादा लैके आ रहे हैं। जदों करीब आया न, नबी पाक दे सहाबा को पुछदा है, मन फीकुम रसूलुल्लाह, तुहाडे चो अल्लाह दे रसूल कौन ने? सहाबा इकराम ने नबी पाक वाले इशारा किया, नबी पाक को ले आया, आके कहंदा सोने मैं बड़ा लंबा सफ़र करके आया, सानू पता चले है तुहाडी आमद दा पता चले है, मैं तुहाडी तस्दीक करन आया, हुण अखी वेख ली है, तुहाडी तस्दीक कर ली, महबूबा मैनू कलमा पढ़ा के अपना मुरीद बना लो। नबी पाक ने कलमा पढ़ाया, मुसलमान कीता। आप फरमाते ने साढ़े नाल मदीने चल, तेरी मेहमान नवाजी करिए। आंदा नहीं, मेरे खानदान वाले इस इंतजार दी अंदर ने, मैं जाके तुहाडी तस्दीक करा, वो भी कलमा पढ़ के मुसलमान बन जान, मैनू ना दीन दियां मोटियां मोटियां गल्लां दस दिओ जिन्हां ते मैं अमल करा। आ सुन्ना ते आनल आमिना दे लाल सारी कायनात दे सरदार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, कलमा पढ़न तो बाद 5 नमाज़ां पढ़नियां ने, माह रमज़ान दे रोज़े रखने ने, अल्लाह ने माल दिता है ओदी ज़कात देनी है, जिंदगी दे अंदर बैतुल्लाह दे हज दा मौका आ जाए, बैतुल्लाह दा हज करना है, ए बंदा कहंदा है ला अज़ीदु वला अनकुस, मैनू अल्लाह दी कसम है दीन दे अंदर ना वादा करांगा ना घाटा करांगा। अपनी असवारी ते सवार होया, बड़ी तेजी दे नाल असवारी दौड़ा दिंदा है। नबी पाक फरमांदे ने मेरे सहाबा, जिन्ना जनती बंदा वेखना इनू ही वेख लो, ए जनती नौजवान जा रहे हैं। अल्लाह अकबर, अल्लाह थोड़ी दूर गया, एदी असवारी दा पैर एक बिलचा जांदा है, असवारी लड़खड़ा गई, ए जमीन ते गिर गया, एदी गर्दन टुट गई, उथे ही फौत हो गया। नबी पाक फरमांदे ने दुल्लूनी दुल्लूनी, मेरे सहाबा जल्दी करो जल्दी करो, इनू उठा के ले आओ। सहाबा इकराम दौड़ा ला के गए, इनू उठा के ले आए। नबी पाक ने एदा सर अपनी गोद मुबारक च रखे ते आप एदे चेहरे दे करीब अपना चेहरा मुबारक करते ने, जल्दी नाल पेशान कर लेंदे ने। सहाबा फरमांदे ने सोनिया एदे चेहरे दे करीब अपना चेहरा मुबारक कीता, जल्दी जल्दी पेशान कर लिया। आप फरमांदे ने मेरे सहाबियो ए बड़े लंबे सफर करके आया, बड़े लंबे पैंडे करके आया, इनू भुख भी लगी हुई सी, प्यास भी लगी हुई सी। नबी पाक फरमांदे ने मैं वेख रहा वां आसमान दे फरिश्ते जन्नत दियां नेमतां दे मुंह च दाखिल कीती जा रहे ने। ए है सहाबी
تے اگلی گل سننا آپ فرماندے نے کڈا قیمتی بندہ ہے کڈا عظیم آدمی انہیں اجے نماز ایک نہیں پڑھی انہیں سجدہ ایک نہیں کیتا انہیں رکوع ایک نہیں کیتا ایدی زندگی دی اندر اجے ماہ رمضان آیا ہی نہیں اجے انہیں بیت اللہ دا حج کیتا ہی نہیں کعبۃ اللہ دے انہیں چکر لائی نہیں آمنہ دے لال فرماندے نے اللہ دیاں جنتاں دا مہمان بن چکے ہیں اے کون ہے مل کے بولو اے ہے صحابی آئیے بات مکائیے صحابی دی تعریف کر کے میں گال ختم کراں ابو بکر صدیق رفیق بنیا مل کے کہہ دیو ابو بکر صدیق رفیق بنیا آخر تک نہ ہویاں جدائیاں نے دوجا عمر بہادر جرنیل وڈا کنداں کفر شرک دیاں ڈھائیاں نے تیجا یار عثمان جوان سونا رائے حق شہادتاں پائیاں نے علی شاہ مرداں تلوار پھڑ کے کنداں کفر شرک دیاں ڈھائیاں نے عثمان نبی دے سارے یار جنتی لکھیاں وچ قرآن گوائیاں نے وآخر دعوانا ان الحمدللہ رب یہ تھے مولانا قاری عثمان فیصل صاحب پہلی نشست کے جو روح رواں ہوتے ہیں جن کی زیر صدارت پہلی نشست ہوتی ہے وہ بزرگ مولانا شریف مہر صاحب اور یاد رہے کہ یہ جو ہماری نشست چل رہی ہے اس کی صدارت فرما رہے ہیں حاجی غلام نبی گجر حافظہ اللہ تعالی دعا کیجئے اللہ تعالیٰ انہیں مکمل صحت عطا فرمائے چونکہ ٹائم بہت تھوڑا رہ گیا ہے تو ہم معذرت کے ساتھ ان کا حصہ پھر انشاءاللہ یا مغرب کے بعد یا عشاء کے بعد عبداللہ ساجد صاحب اب ہمارے اس مجلس کے اور نشست کے آخری مقرر اور مہمان مقرر جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب اچھا ٹھیک ہے چلیں ان کے بعد انشاءاللہ ہمارے ایک پیارے مقرر پیارے بھائی بچے ابو بکر معاویہ انشاءاللہ آپ ان کی گفتگو بھی سنیں گے تو آپ کو انشاءاللہ مسرت ہوگی خوشی محسوس ہوگی تو ابھی یونس حیدری صاحب فرما رہے ہیں کہ وہ بھی تشریف لا چکے ہیں تو ان کا بعد میں بھی انشاءاللہ 15 منٹ خطاب ہوگا تو میں خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی آف کاموں کے تھوڑی پیچھے السلام علیکم الحمدللہ
الله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والسابقون الأولون من المهاجرين والأنصار واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آمینہ دے لال علیہ السلام آپ دے صحابہ کائنات اندر او جماعت کہ جنہاں نو اللہ ذوالجلال نے اے شرف اور اعزاز عطا فرمایا کہ اونا پیارے پیغمبر علیہ السلام آپ دے سامنے بیٹھ کے آپ دے واز سنے آپ دے بیان سنے آپ دے خطابات سنے اور سب تو بڑی بات اے وے کہ پیارے پیغمبر علیہ السلام آپ دے رخ انور نو دیکھیا آپ دی زیارت کر دے رہے آپ دا دیدار کر دے رہے اور اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہ السلام دی جماعت دے بعد سب تو اعلیٰ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت نو بنایا اور رب العالمین نے ان غلامان مصطفیٰ نو اے شرف اور اعزاز عطا فرمایا کہ اے چل دے زمین تے نے انہاں دی شان اندر اللہ ذوالجلال آسمان تو اپنا قرآن نازل فرما دیندے نے او پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ کہ جنہاں دے قدماں دی آہٹ اللہ ذوالجلال دے جنت دے اندر سنائی دے رہی ہے اور پیارے پیغمبر علیہ السلام آپ دے او غلام کہ جنہاں دا رب العالمین نے قرآن پاک دے اندر اس انداز نال تذکرہ فرمایا تسی اندازہ کرو کہ ایک آدمی ایک گلدستہ تیار کردہ اس گلدستے دے اندر درمیان گلاب دا پھول سجاندہ
او دے چار چفیرے کتے چمبیلی دا پھول اور کتے اور قسمہ دے پھول سجاندہ اور بہترین ایک گلدستہ تیار کر دیندہ اللہ ذوالجلال والاکرام نے او پیارے پیغمبر علیہ السلام دے غلامہ دا حضور علیہ السلام دے جانثاراں دا ایک گلدستہ اپنے قرآن دے اندر نقل فرمایا اور بیان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ اجے تے ابتدا ہے اجے زور دی اج وچوں ایک نشست رہ گئی ہے تائیں علماء ود گئے تے اجے ابتدا ہے اجے تے رات گیا تک تو اڈا امتحان انشاءاللہ چلنا ہے تسی انہیں ہی پریشان بیٹھے ہو اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ ذوالجلال نے گلدستہ قرآن دے اندر بیان فرمایا آمینہ دے لال دی ذات گرامی میرے پاک پیغمبر علیہ السلام دے اردہ گرد آپ دے غلام اردہ گرد پیارے پیغمبر علیہ السلام دے جانثار اور جنہاں نے پیارے نبی علیہ السلام دی معیت دے اندر آپ دی قیادت دے اندر اپنی زندگی دے ماہ و سال گزارے پیارے پیغمبر علیہ السلام دی قیادت دے اندر اپنے دن رات گزارے پھر انہاں نو اللہ ذوالجلال والاکرام نے اعزاز عطا فرمایا کہ انہاں دے دن گزر دینے تے گھوڑیاں دی پیٹھ تے گزر دینے اللہ دے راہ وچ جہاد کر دیا اور انہاں دیاں راتاں گزر دیا نے تے مسلیاں تے کھڑے ہو کے اللہ دے سامنے روندیاں گزر دیا نے اور قرآن نے اسے واسطے کیا اللہ ذوالجلال فرماندے نے تراہم رکعا سجدا یبتغون او اپنی ولایت دے چنڈے نہیں گاڑ دے پھر دے اپنی ولایت دے کتبے تے بینر لکھوا کے نہیں لائی پھر دے راتی میں خیر نال تہجد بھی پڑھ دا رہا ہاں تا بڑا جاگ دا رہا تہجد جو پڑھنی ہوئی او اپنی ولایت دے چنڈے نہیں گاڑ دے پھر دے رکوع کر دینے تے تدبیر سجدے کر دینے تے تدبیر اللہ ذوالجلال دی رضا مندی حاصل کرنے واسطے اور ویخلے اللہ ذوالجلال والاکرام نے پھر اپنے نبی دے صحابہ نو اے شرف عطا فرما دیتا عام دنیا دے اندر کسے کول گارنٹی نہیں تو آڈے کول گارنٹی نہیں ساڑے کول گارنٹی نہیں آج دے کسے بریلوی دیوبندی کول گارنٹی نہیں کہ اسی سمجھئے کہ جناب اسی اینے حج کر لینے اینے عمرے کر لینے اینیاں مسجدہ بنائیاں نے اینے مدرسے چلائے نے اینے ہسپتال بنائے نے رفاع عامہ دے کام کیتے نے ماڑیاں غریباں یتیماں دا تعاون کرنے ہیں اس واسطے جناب میں ایک سال دے اندر 5 7 10 12 عمرے کر کے آگے آواں اللہ میرے تے راضی ہو گیا نے اور گارنٹی کوئی نہیں کہ اللہ ساڑھے تے راضی ہو گیا نے پر پیارے پیغمبر علیہ السلام دے غلامانو رب العالمین آپ گارنٹی دے رہا نے اللہ ذوالجلال فرمان دے نے رضی اللہ عنہم دو اللہ نے تمغے عطا فرمائے میرے رب نے 2 اعزاز عطا فرمائے نے رضی اللہ عنہم ورضوا عنہ نمبر 1 اللہ اینا تے راضی نے اے اپنے اللہ تے راضی نے اور نمبر 2 اولئک حزب اللہ اے
جماعت اللہ دی جماعت اور خدا دی قسم اے اللہ والے جدو بندہ رب والا بن جائے دعا کریا کر اللہ سانو اپنا بنا لے اسی اللہ والے بن جائیے جدو بندہ اللہ والا بن جاندے اللہ ذوالجلال دی رضا تے راضی رہ جاندا ہے اللہ اس بندے دا عام معاون عام مددگار بن جاندے نے جدو بندہ اپنے اللہ دا بن جاندا ہے پھر لوگ دنیا او دی دیوانی تے او دے غلام بن جاندے نے شرط اے وے تو اپنے آپنو اللہ دا اللہ دے رسول دا تابعدار بنا لے سارا جہان تیرا تابعدار ہو جائے گا میں قربان جاواں اے ہوئی تے وجہ آن والا ایک بندہ آیا آندہ کہ میں ویکھاں تے صحیح او عمر ہے کیڑا کہ جس عمر دا نام سن کے کیسر تے کسرا اونا دیاں کرسیاں تے لرزہ تاری ہو جاندہ میں ویکھاں تے صحیح او عمر کون ہے اپنے ذہن دے اندر ایک تخیل لے کے آیا مدینے دے اندر بڑا وڈا محل ہوئے گا شاہی بنگلہ ہوئے گا اردہ گرد پیرے دار ہونگے اردہ گرد محافظ ہونگے باڈی گارڈ موجود ہونگے مدینے آیا انج داتے کوئی تصور ہی نہیں کیتا جا اتھے تے ساڑھے جناب ایس گلیے نہیں جانا اگو جناب رکاوٹانے کیوں ادھر ایم پی اے دا کارے اے بھی رستہ باندے ادھر ایم این اے دا کارے اے بھی رستہ باندے اے وزیر دا کارے اے بھی رستہ بلا کے اے فلانے مشیر دا کارے اے ایسا تصور ہی نہیں مدینہ طیبہ جا کے مجبوراً پوچھ دے سوال کر دائے آندہ میں عمر نو ملنا چاہنا ہوں نا کہ گلیے پیدا سامنے مسجد نبوی جو عمر مل جانگے اینج نظروں پہیاں سرانے باندھے کے کچے فرش دے جناب فاروق اعظم لیٹے نے کہنے لگا میں اس عمر نو نہیں ملنا میں اس عمر نو ملنا ہے جدا نام سن کے کیسر و کسرا کم بنڈانے میں اس عمر نو ملنا ہے اور نہ کہ آؤ کملا ایک ہوئی تے امیر المومنین جناب فاروق اعظم نے کہنے لگا عمر آج راز کھلائے تو اللہ تو ڈرنا تائیں تے ساری دنیا تیتھوں ڈر دیئے بھئی آج راز کھلا او دنیا کیوں نہ ڈرے عمر تے اوے کہ جس رستیوں عمر گزر جائے شیطان اپنا رستہ بدل لیندہ اللہ ذوالجلال دا بنتے سے اللہ دی قسم تو او دا بن دنیا تیرے اشارے تے چل دی نظر آئے گے آزرہ غور کر دے جایا دے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا جانشار آپ دا غلام تے آپ دا فرما بردار حضرت عقبہ رضی اللہ تعالی عنہ انج سفر تے جاندیاں غلامان مصطفیٰ نال نے جاندیاں جنگل بھی آبان رات پین دا خدشائے خطرہ بھی ہے اور ناکھیائے علاقہ سپا ٹھویاں دا علاقہ ہے زہریلے جانوراں دا علاقہ ہے شیراں بگیاڑاں دا علاقہ رات تھے گزاری مسلمانہ دی فوج نو نقصان بھی ہو سکتا ہے پر جدو اعتماد اللہ دی ذات تے ہوئے تے پھر بندے نو دنیا دیا اینا ساریاں پریشانیاں دا حال مل جاندہ ہے اور بیگم کوٹیو لاہوریو جدے دل وچ اللہ دا ڈر ہوئے بولو غیران دا ڈر پھر رہندہ بولو رہندہ جدے دل ویچ اللہ دا ڈر ہوئے او دے دل ویچ پھر غیران دا ڈر نہیں رہندہ میں قربان جاواں سالار لشکر جناب عقبان رضی اللہ تعالی عنہ فرمان لگے اوہ ایسا ایتھے ہی رات گزارنی ہے ایتھے
ایتھے ہی رات بسر کرانگے. انہاں کیا جناب خطرناک ترین علاقہ ہے. فرمایا کوئی پریشانی دی ضرورت نہیں. اپنا قافلہ لے آندہ, لشکر اسلامی لے آندہ, ایتھے پڑاؤ ڈالیا. اینجے اونچے ٹیلے تے کھڑے ہو کے نبی دا غلام گفتگو کردہ پیا. اوہ واز انسانانو نہیں کردہ پیا, آڈر انسانانو آمنہ دے لال دے فوجیانو حکم نہیں دے رہا, بلکہ نبی دا غلام جنگل دے درندیانو مخاطب. نبی دا غلام جنگل دے شیران بگیاڑانو مخاطب. آندہ اوہ جنگل دے او جانورو گال سن لو, اے علاقہ خالی کر دے ہو, آج ایتھے نبی دے غلامانے ٹھہرنا ہے. بانتے صحیح رب دا اوہ جنگل دے او شیرو بگیاڑو, آج علاقہ خالی کر دے ہو, ایتھے نبی دے غلام آئے نے. تے جے کوئی نقصان ہویا تے آپ ہی ذمہ دار ہو گے. صحابہ آپ چاندے نے عجیب گل ہے, اے چنگا کو فوجیانو خطاب کرن دے نے, اے چنگا کو عام بندیانو گفتگو کرن دے نے. اوہ نا دا آرڈر تے حکم من کے چلے جانگے. اور آندے نے عجیب کیفیت نبی دے غلام نے جدوں اعلان فرمایا سبحان اللہ, اللہ دی قسم جنگل دے درندے شیر اپنے بچیاں نو منہ وچ اٹھا کے تے جنگل خالی کر دے جا رہے ہیں. اللہ ذوالجلال دے نبی دا غلام آپ اپنیاں اکھاں نال منظر ویندہ پیا, صحابہ اپنیاں اکھاں نال ویکھیا, پر شرط اے وے تو اللہ رسول دی من لے, اللہ رسول دے احکام دے مطابق چل, دنیا تیری منیں گے. ایتھے ہی بس نے جے میں پیارے پیغمبر علیہ السلام دے ایک اور غلام دی زندگی تے نظر دوڑاواں. گل تے ساری اعتماد دیئے, گل ساری یقین دیئے. دعا کرو اللہ سانو بھی او یقین نصیب فرما دے. ساڑی تے بد نصیبی اور بد قسمتی اے وے کہ جنہ غلامہ دی عزت تے عظمت جنگلاں دے درندے کر دے سن, آج اپنے اپنو مومن تے مسلمان کہلانے والا انہاں دی شان اندر گستاخی دا ارتکاب کرے. توبہ اللہ میری توبہ. میرے مصطفیٰ علیہ السلام دے جان نثاراں دی زندگیاں تے نظر دوڑاؤ. پیارے پیغمبر علیہ السلام دے خادم حضرت سعد رضی اللہ تعالی عنہ اینج لشکر نال فوجاں نال نے آپ سالار لشکر نے درمیان دے اندر دریا اپنیاں تغیانیاں وخاندہ پیا. درمیان دے اندر دریا دیاں موجاں نظر آ رہیاں نے, اگلے پاسے فوجاں دشمن دیاں نظر آ رہیاں نے. ادھر میرے پاک پیغمبر علیہ السلام نے غلام تشریف فرمانے, لو جناب دشمن دا مقابلہ کرنا ہے. گل کیے سانو اے بھی پتا نہیں پانی چھوٹا کتھوں ہے, سانو اے بھی پتا نہیں لنگن دے رستے کیڑے نے, تے ساڑے کول انیاں کشتیاں بھی موجود نے. دشمن اس علاقے دا رہن والا, انہاں نو حالات دا پتا, جس علاقے جو بندہ رہندہ ہوئے انہاں حالات دا پتا ہوندا, انہاں نو پتا پانی دی گزرگاہ تھوڑی کتھوں ہے, پانی چھوٹا کتھوں میں. ساڑے علم وچ نہیں ہن ادھروں اے بھی خطرہ, رات ویلے کتے دشمن اچانک شب خون نہ مار دے وے, حملہ نہ کر دے وے. میرے آقا علیہ السلام دا غلام آرڈر جاری فرما دیندے نے, فرمان دینے او نبی دیو صحابیو حملہ کرنا تے دریا وچ کوڑے دوڑا دیو. سبحان اللہ, دریا وچ کوڑے دوڑا دیو. میرے پاک پیغمبر دے صحابہ کہنے لگے جناب دریا وگدا پیا, پانی چڑھیا, موجاں انج سامنے بپھریاں نظر آوندیاں نے پیاں, تے والا دریا فوجی تے کوڑے کیویں پار کرنگے. فرمان لگے اوے ہمت تے کرو, تے نال فرمان دے نے حسبنا اللہ و نعم الوکیل, حسبنا اللہ و نعم الوکیل.
اللہ ذل جلال دے آسرے تے، کیونکہ سانو رب العالمین کلہ ہی مددگار کافی ہے۔ اپنے مالک دے آسرا تے بھروسہ کر کے اپنے گھوڑے دریا دے اندر داخل کر دیتے نے۔ لوگ آندے نے اساں سامنے دشمن دیاں فوجاں کھلوتیاں نے، ویکھن ڈے نے، آندے نے دیو آ گئے، دیو آوے، انہاں نو پانی بھی کچھ نہیں آندا۔ صحابہ دے گھوڑے پانی دے سینے تے انج ٹیل ٹیل کے چل دینے پہ، تے انج ناز تے نخریاں نال پانی دے سینے تے چل دینے، جی میں چٹیل میدان دے اندر نخریاں نال گھوڑا چل دائے۔ صحابہ بھی پریشان، انج نا پانی دی چھال لائی صحابی رسول نو اپنے مالک دی ذات اعتماد کنا فرمایا، گھوڑے پانی چ داخل کر دیو۔ اللہ اللہ، اگر کوئی جانی نقصان تے بڑی دور دی گل ہے، تو آڈا کوئی مالی نقصان بھی ہوئے گا تے میں ذمہ دار ہوں۔ انج پانی دے ایک چھال آئی تے گھوڑے دے اوپر جیڑا کچاوا ہے نا، او دے نال نبی دے صحابی نے دھاگے نال اپنا پیالہ موری کڈ کے نا پیالہ نال دھاگا پا کے بننے ہیں، جویں ساڈے اج کل نہیں ویندے تسی واٹر کولر لگے ہوندے نے ٹھنڈے پانی دے باہر چوکاں چ بازاراں چ مسجداں تے انہاں نو خیر نال ٹوٹیاں نال گلاس سنگلی پا کے بننے ہوندے نے تاکہ کوئی خیر نال مسلمان لا کے نہ لے جائے۔ بلے ہو مسلمانوں، جی میں ہاں وہ گلاس تے چلو کولر دے نے، وہ ایتھے دے واش روماں دے لوٹیاں نو سنگلیاں مار کے رکھیاں ہوندیاں نے، کوئی کرمالا مسلمان لوٹا ہی نہ چک کے لے جائے۔ اللہ اللہ، پرانی جس رسی بھائی ہے تے انج پانی دی چھال آئی تے پیالے دی رسی ٹوٹ جاندی ہے، رسی ٹوٹی پیالہ بہ جاندا ہے۔ میں قربان جاواں، صحابی رسول نے آکھیا حضرت میرا پیالہ جمع پونجی زندگی دے، اس دور جو ساڑھے والیاں دولتاں مالتے ہے نہیں، حضرت میری جمع پونجی پیالہ رڑ گیا ہے۔ انج کنارے تے نبی دے غلام نے اپنا سر سجدے دے اندر رکھ دیتا ہے۔ عرشاں والیا میں ذمہ داری لئیے، اللہ دی قسم او لاہوریو، ایک وارا اللہ دے بنو دے سے نبی دا غلام سجدے دے اندر پہ آئے، انج پانی دی چھال آئی تے پیالہ کنارے نہ لگ جاندہ ہے۔ جنہ انہ نبی دی ذات ایمان، اللہ دی ذات جنہ دا انہ اعتماد، سونیوں اسے واسطے ساڑھا ایمان ہے، اور نہ نبی دے غلامہ تو بغیر ساڑھا ایمان مکمل ہے۔ اور واقعہ گل حقیقت ہے، اگر میں اپنے صدیق و فاروق نو، جناب عثمان و حیدر نو، میں اگر تاریخ اسلام چو نکال دیا، منو تاریخ اسلام دی ابتدا کر کے دیکھا، صدیق نہ ہوئے اسلام دی تاریخ دی ابتدا نہیں ہوندی۔ اور ایسے واسطے اہل حدیث نبی دے غلامہ دی عظمت واسطے ہر ویلے کٹ مرن واسطے تیار ہے۔ میری تاریخ اس بات دی شاہد ہے، صرف اس واسطے کہ اے نبی دے او یار تے نبی دے او غلام نے جنہ اپنا سب کچھ نبی تو لٹایا، اور ساڈا سب کچھ نبی دے صحابہ تو لٹا کے اگر نبی دے صحابہ دی عظمت بچ جائے تے اس تو بڑی سعادت ہی کوئی نہیں۔ اور اللہ دے فضل و رحمت دے نال ہر سال ایس جگہ تے اکٹھے ہوندے ہو، اور یہی جگہ جتھے کدی حضرت علامہ شہید گرجیا کر دے سر، یہی میدان جتھے کدی حضرت یزدانی شہید گرجیا کر دے سر، اور نبی دی سنت نبی دے صحابہ دی عظمت پھریرے لہرایا کر دے سر۔ آج اللہ دے فضل و رحمت دے نال میری جماعت دا سٹیج پرے ہے، اللہ انہوں سلامت رکھے، اور انشاءاللہ اے اسے عہد تے قائم نے کہ اہل حدیث دا بچہ
تک زندہ رہے گا نبی دی عظمت واسطے اور نبی دے صحابہ دی عظمت واسطے سب کچھ قربان کرنا اپنے واسطے سعادت سمجھدا رہے گا۔ نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، عظمت صحابہ، شان صحابہ، قاری محمد حنیف ربانی صاحب۔ اور اسے واسطے اسی آنے ہاں اونا تو بغیر ساڈا ایمان مکمل، بولو ہولی ہولی بول دے جی میں تو آڈے بھی کوئی گڑبڑ لگ دیئے بھئی بولو، اونا تو بغیر ساڈا ایمان مکمل۔ اور اسے واسطے اسی آنے ہاں صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، ہندہ دے ہولی ہولی بول دے ہو بے ہندہ دے صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، او پھب دے نال آقا دے، او پھب دے نال آقا دے، او جچ دے نال کیسا پیارا منظر ہوئے گا جدوں درمیان چ مصطفیٰ نے، سجے صدیق و فاروق نے، کھبے عثمان و حیدر نے، رضوان اللہ تعالی علیہ مجمعین۔ اللہ نبی دے غلامات کروڑا رحمت نازل فرمانا، پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، اور دنے راتی اور رج رج کے واہ سبحان۔ آج اسی آنے ہیں جی مینوں یہ شرف حاصل ہے میں حضرت خطیب پاکستان دے سامنے بہ کے قرآن سندا رہا، میں حضرت یزدانی رحمت اللہ علیہ انہاں دے سامنے بہ کے قرآن سندا رہا، مینوں یہ شرف تے اعزاز ہے میں جناب حضرت علامہ شہید دے سامنے انہاں دے خطبات جمعہ بہ کے سندا رہا، میرے کو شرف مینوں حاصل ہے میں حضرت داؤد غزنوی رحمت اللہ علیہ انہاں دیاں واضح خطاب سندا رہا، میں شیخ الحدیث حضرت مولانا محمد عبداللہ رحمت اللہ علیہ، حضرت سلفی، حضرت غزنوی، حضرت روپڑی، حضرت لکھوی، میں انہاں دے بیان سندا رہا ہے، اے بھی بڑے اعزاز دی گل پر انہاں دی عظمت دے کے آگے نے نبی خطاب فرما رہے نے تے او ٹک ٹکی لا کے نبی دا دیدار پہ کر دینے، صحابہ باج مومن دے نہیں ہندے گزارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، اور دنے راتی اور رج رج کے حضور علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے ایمان دی حالت اندر شرط ایمان دی، ورنہ ویکھنو نبی علیہ السلام نو ابو جال نے بھی ویکھیا، ابو لاب نے ویکھیا، اتبا ویکھیا، اور ابو لاب تے نبی دا سکا چاچا سی نیرا ویکھیا ہی نہیں، میرے آقا نو کدی چکیا بھی ہوئے گا، بوسے بھی دیندہ ہوئے گا، لوریاں بھی دیتیاں ہون گیاں، اور پیارے پیغمبر نو کدی موڈیاں تے اٹھا کے کھڑاندہ بھی ہوئے گا، نیرا ویکھن نال گل نہیں بڑھنے، ویکھنا اونجے جویں نبی نو صدیق نے ویکھے آئے، ویکھنا اونجے جویں میرے آقا نو پیارے فاروق نے ویکھیا، عثمان و حیدر ویکھیا، دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا، دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہا، اور نمازاں ساری آئی سونی
نے نبی دے پیچھے پڑھ دے رہا تائیوں ہی اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے او پھب دے نال آقا دے جے میں چن نال تارے نے اور میرے آقا علیہ السلام دی ذات گرامی مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا تا پیش ہونا اپنے کردہ سارا ایسما کیتا پھر ملے رب والوں اونانو جنتاں وچ چوبارے نے ملے رب والوں اونانو جنتاں وچ چوبارے نے او اللہ دے بنے عرش والا قدم قدم تے اونا دا بن گیا اور جیڑے اللہ دے بن گیا اللہ دے رسول دے بن گیا دنیا چ بھی کامیاب آخرت نو کامیاب اللہ منو تے توانو نبی دے یاران دا سچا یار بنائے قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک اس کانفرنس دے میمری کارڈ علماء کرام دیاں تقریراں دے کیس اسد سی ڈی سینٹر بار سٹال تو توانو مل سکتی ہے جاؤ گلے کے ٹوک کو توڑو تبر بردار ہو جاؤ محمد ابن قاسم سے سپاہ سالار ہو جاؤ مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ مسلمان حکمرانوں اب تو تم بیدار ہو جاؤ بہت لوٹا گیا تم کو بس اب ہوشیار ہو جاؤ مسلمان